اللہ الرحمن الرحیم ان اجل اللہ اذا جاء لا یؤخر ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون ان اجل اللہ اذا جاء لا یؤخر بلا شبہ جو اللہ تعالیٰ نے موت کا وقت مقرر کر دیا ہے، جب وہ وقت آ جائے تو اس میں لمحہ بھر کی بھی تاخیر نہیں ہوتی۔ لو کنتم تعلمون، کاش کہ تم اس حقیقت کو جان لو، اس سچائی کو اچھی طرح جان لو۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، شہنشاہی، ہر قسم دی بڑائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جو اس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام المعصومین، حبیب رب العالمین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا والآخرہ و امامنا فی الجنہ، قل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، جناب محمد الرسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، سب تو پہلے سانو اس بات تے اللہ تبارک و تعالی دا بہت زیادہ شکر ادا کرنا چاہیے کہ اللہ پاک نے ساڑھے دل دے اندر مسجد دی محبت پیدا فرمائی ہے، مدارس دی محبت پیدا فرمائی ہے، علماء دی محبت پیدا فرمائی ہے، اور خطبہ جمعۃ المبارکہ اندر اللہ پاک نے سانو اول وقت تے آن دی توفیق عطا فرمائی ہے۔ اے وہ نعمت جے جس نعمت تے اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ ٹھیک ہے، اولاد نعمت ہے، کوئی شک نہیں، پیسہ نعمت ہے، عہدہ نعمت ہے، کوئی شک نہیں، لیکن سب تو بڑی نعمت ہے کہ اللہ تبارک و تعالی کسے بندے دے دل اندر نیکی دا جذبہ تے شوق پیدا کرتا۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا، کائنات دے سب خزانے ایک طرف تے اللہ پاک کسے دے دل اندر نیکاں دی محبت پیدا کر دے، نیکی دی محبت پیدا کر دے، یہ دنیا دے سب خزانے، سب نعمتاں مل کے بھی اس عظیم نعمت دا مقابلہ کر سکدیاں۔ ایک تو اللہ تعالیٰ دا شکر ہے، اور شکر دے نال، اور میں شکر دی بات اس لیے کر رہا، ادھر میرے حال ویکھو،
بڑیاں بڑیاں عقلاں والے تے بڑیاں بڑیاں شکلاں والے تے بڑیاں بڑیاں پیسیاں والے تے بڑے بڑے سیانے اللہ دی قسمیں میں دیکھ رہا وہ بدکاریاں اندر، ڈانس اندر، فحاشی اندر، مجریاں اندر، سٹیج ڈرامیاں تے اپنا پیسہ برباد کر رہے ہیں، وقت برباد کر رہے ہیں، اولاد اور نسل برباد کر رہے ہیں۔ اللہ تعالیٰ دا بہت شکر ادا کرو، اور شکر سب تو بڑا پتہ کی ہے؟ شکر دا سب تو بہترین طریقہ ہے وے کہ اپنے دل و دماغ اندر ایک گل بٹھا لو کہ جو کچھ میں پیا کرنا نا، اے میں نہیں پیا کردا، میرے کولوں میرا سونا اللہ کرا رہے، اے میرے اللہ دا ہی کمال ہے، اے میرے اللہ دا ہی فضل ہے، اے میرے اللہ دی توفیق ہے۔ اے شکر دی سب تو اعلیٰ کیفیت ہے کہ بندہ اپنا پلہ جھاڑ دے تے سارے کمالات کے دے کھاتے پائے۔ شیطان بھی اپنی موت مر گیا، نفس نو بھی سکون ہو گیا، ضمیر بھی مطمئن ہو گیا، اور اس شکر دی سب تو اعلیٰ صورت ہے۔ اور دوسرا سانو اس کیفیت اور اس توفیق تے خوشی بھی محسوس کرنی چاہیے، من بھریا ہونا چاہیے، سینہ کشادہ ہونا چاہیے، نگاہاں روشن ہونیاں چاہیے نے کہ مینو اللہ نے نیکی دا طالب بنایا ہے، نیکی دی حب اللہ نے میرے دل چ پائی ہے، میں نیک لوگاں نہ بیٹھا، نیک لوگاں نہ ملا، نیکی دی جگہ تے بواں، مینو چاہ چڑھدا ہے، مینو سکون ملدا ہے۔ یہ انسان کو خوشی بھی محسوس کرنی چاہیے۔ باہر صورت الہ العالمین اسی تہاڈا شکر بھی ادا کرنے ہیں کہ سانو تسی جمعہ پڑھن پڑھان والا بنا دیتا ہے، اور اللہ جاندا جے، اللہ تبارک و تعالیٰ ہی دل دے معاملے جاندے نے، سانو اس تو ود کے خوشی کوئی نہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو نیکی واسطے، مسجد واسطے، جمعے واسطے، اپنی عبادت واسطے پسند کر لیا ہے۔ ایک دعا بھی کر لو لگ دے ہاتھ کہ اللہ پاک جنہیں تیرے بندے بیمار نے، پریشان نے، تنگ دست نے، بے اولاد نے، کسی بھی تنگی اندر نے، اے رحمت اتر رہی جے، قبولیت اتر رہی ہے، اللہ دی توفیق اور اللہ تبارک و تعالیٰ دا نور تے خیر جمعے دی کڑی چ برس رہا ہوں ہے۔ اس لیے میں کہنا نا، کوشش کریا کرو ٹیک لگا کے، غافل ہو کے، بے توجہی نہ بیٹھو، کوئی بھی رحمت دا قطرہ تواڈے دامن تو باہر نہیں جانا چاہیے۔ دعا کر لیے آغاز دے اندر، یا اللہ جتنے بھی بیمار، تنگ دست، پریشان حال، مصیبت زدہ، بے اولاد نے، سونیا مالکا اساں تہاڈی ونڈ تے تہاڈے شکر گزار بھی ہاں تے خوش بھی بڑے ہاں، اللہ ساڈے ساریاں تے اپنیاں رحمتاں فرما دے، سب دیاں پریشانیاں، بیماریاں، تلخیاں، ترشیاں اللہ دور فرما دے، تے اللہ سونیا انج ہی ساڈے بچیاں نو دھیان کریو، جویں اسی جمعہ پڑھ رہے ہیں، جمعہ پڑھا رہے ہیں، اللہ قیامت تک جنی بھی ساڈی نسل ہوئے، اللہ ساڈی نسل نو اس طرح دین تے استقامت تے دین دی محبت نصیب فرما۔ احباب گرامی قدر پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر ماشاءاللہ تبارک اللہ میں تانوں دسیا ہے کہ اینڈ جڑا ہے نا خاتمہ ایمان تے ہو جائے تے سب تو وڈی کامیابی ہے۔ اگر زندگی چ کسی شے دا فکر کرنا ہے نا، اے کھبے سجے فکر سارے لا دیو، اپنے انجام دا فکر کرو کہ کسے طرح میرا خاتمہ ایمان تے ہو جائے، کلمے تے ہو جائے، شہادت تے ہو جائے، رحمت دے فرشتیاں تے ہو جائے، اور خیر تے میرا خاتمہ ہو جائے۔ میں حسن خاتمہ اور خاتمہ بالایمان اے دے اسباب بھی تو انہوں دسے نے، اے دیاں نشانیاں بھی دسیاں نے، دعائے کرو اللہ پاک سانو اسباب اختیار کرن دی تے اللہ تبارک و تعالیٰ سانو وہ نشانیاں پا کے دنیا تو جان دی اللہ توفیق عطا فرمائے۔ ایک سب تو بڑا سبب یہ بھی میں کتاباں پڑھیا ہے، پتہ نہیں پچھلے جمعے بیان ہویا ہے کہ نہیں، کہ انسان جڑا ہے نا جی وہ دا اندر بڑا پاک صاف تے نہاتا دھوتا ہونا چاہیے۔ اے بڑی توجہ نہ سننے والی گل جے، کئی لوگ ہوندے نے وہ نہ تھوڑا جہا دھوکھا کھا جاندے نے، پتہ کیویں؟ وہ لوگاں دے سامنے وقار دا خول چاڑ لیندے نے، بڑے سنجیدہ بن جاندے نے، بڑے متقی بن جاندے نے، بڑے بااخلاق بن جاندے نے، تے اندروں وہ معاملہ نہیں ہوندا، اندر وہ خشیت نہیں ہوندی، اندر وہ اللہ دی حب نہیں ہوندی، اندر وہ توکل نہیں ہوندا، اندر وہ اللہ دا خوف نہیں ہوندا۔ لوگاں تو تھوڑے جے اوجل چلے گئے، سارے پردے ہٹ گئے، سارا وقار دا خول اتر گیا، تے علماء کرام، اولیاء کرام، محدثین، نیکوکار لوگاں نے لکھیا ہے کہ جڑا بندہ اپنے آپ تے جعلی وقار دا خول چاڑ کے رکھدا ہے نا، موت دیاں گھڑیاں اودے لئی بڑیاں تلخی والیاں ہوندیاں نے تے خاتمہ بڑا تکلیف دہ ہوندا ہے۔ وجہ کی ہے
کہ موت دیاں بے ہوشیاں سختیاں تلخیاں اور فرشتیاں نو ویکھ کے بندے دا جڑا ظاہری رنگ روپ ہوندا ہے وہ سارا اتر جاندا ہے تے جو اندر ہوندا ہے وہ بندے دا باہر آ جاندا ہے تے اندر ڈر ہونا چاہیے اندر محبت ہونی چاہیے در گزری ہونی چاہیے اندر خوف ہونا چاہیے اللہ دا پیار ہونا چاہیے توکل ہونا چاہیے امید ہونی چاہیے رجا ہونی چاہیے تے اللہ تبارک و تعالیٰ کو دعا کریا کرو جی میں اسی نہا دھو کے کپڑے شپڑے پا کے ظاہر اپنا ٹینشن کر لینے ہاں اللہ سانو اندر بھی مانجا مارن دی توفیق عطا فرمائے اللہ جاندا جے گسا نہ کریو میں شرابیاں دی گل نہیں کردا ڈکیٹاں دی گل نہیں کردا چوراں دی گل نہیں کردا میں جواریاں دی گل کیوں کراں ایتھے کوئی انشاءاللہ بیٹھا ہی نہیں ہر محفل چو دے مطابق گل ہونی چاہیے دین دی بات بصیرت نہ ہونی چاہیے دینداراں نو میں ویکھیا ہے اللہ جاندا جی انہاں دے اندر بھی الی لگی ہے جاڑا لگا ہے 10-10 سال تے 15-15 سال دیاں گلاں لے کے سڑدے بھجدے تان زنی کردے رہندے نے او بھائیو اے ساڈے کرن والے کام کوئی نہیں ساڈے کرن والا ایکو ہی کام آ کہ اخلاص نال نیکیاں کریے تے اللہ پاک کو ہر پل دعا کریے اللہ ساڈا خاتمہ ایمان تے خیر تے فرما دے کئی لوگ جڑے نے نا جی اج میں انشاءاللہ تو دسنا ہے موت نو یاد رکھن دے فائدے کی نے تے موت ہے کی ہے کئی لوگ موت تو بڑا ڈردے نے بڑا گھبراندے نے ذرا چند ضروری باتاں تے غور فرمانا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو فرامین تو تے قرآن شریف تو پتہ لگدا ہے اللہ تعالیٰ نے روح نو بھی پیدا کیتا ہے جسم نو بھی پیدا کیتا ہے جنی دیر تک روح دا تعلق جسم دے نال رہندا ہے زندگی رہندی ہے اے دنیا دی زندگی رہندی ہے تے جدوں جسم چوں روح نکل جائے اینو موت کیا جاندا ہے ادو انسان دی ڈیتھ موت واقع ہو جاندی ہے تو احباب گرامی قدر موت دے نال ہر کسی نے ہم کنار ہونا ہے بس 2-3 گلاں ذہن چ رکھو پہلی گل تے وے موت منگنی بھی نہیں تے دوجی گل اے وے موت کو اتنا ڈرنا بھی نہیں موت منگنا بھی بے صبری ہے دیکھو نا ایک بندہ موت منگدا ہے ایدا مطلب ہے کہ او دے جے صبر نہیں ایدا مطلب ہے کہ وہ اللہ دی ونڈ تے اللہ دے فیصلے تے کئی عورتاں ادھر بہتر سی میں تے ماری جاندی میں مر گئی نا اے لفظ نہیں بولی دا اے تے اے اس تو وڈا مقدر دا تے قسمت دا گلا کی ہو سکدا ہے نصیب دا شکوہ کی ہو سکدا ہے کوئی وڈے تو وڈی بھی تکلیف آ جائے تے کفریہ بول نہیں منہ چو کڈی دا موت دی تمنا نہیں کری دی موت دی خواہش نہیں کری دی اور دوسری گل ہے کہ موت تو ایڈا ڈریدہ بھی نہیں یہ میرے تو اڈے لی انشاءاللہ کوئی ایڈی ڈراوے والی چیز نہیں بلکہ موت جڑی ہے نا مومن بندے لی یہ تے اللہ تعالیٰ دی ملاقات دا بہانہ ہے تے اللہ پاک دی ملاقات دا ذریعہ ہے یہ اللہ دی ملاقات دا ذریعہ ہے جی میں آندہ ہے نا زندگی کے ہیں 2 جہاں زندگی کے ہیں 2 جہاں ایک یہ جہاں ایک وہ جہاں ان 2 جہاں کے درمیان ایک سانس کا ہے فاصلہ گر چل رہا ہے تو یہ جہاں گر رک گیا تو پھر وہ جہاں تو میرے پیارے بھائیو ایڈی خوف والی گل کوئی نہیں موت تو ڈرو نہ تہاڈی دنیا نہ تہاڈی آخرت بہتر ہے اتھے مہمان نوازی بہتر ہے سکون بہتر ہے یہ ایڈی دل لانے والی جگہ نہیں کہ بندہ موت تو ڈردا رہے تو موت یاد ہی نہ کرے بلکہ موت نو یاد رکھنا چاہیے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا ایک صحابی دے موڈے تے ہتھ رکھ کے پتہ کی فرمایا کن فی الدنیا کا انکا غریب او عابر السبیل دنیا تے دل نہ لایا کر اپنے آپ نو غریب یعنی اپنے آپ نو یکتا تنہا کلا سمجھ کے تے مسافر سمجھ کے زندگی بسر کریا کر جے ساڈے دلاں چ ایمان دی رتی ہے نا تے انجی زندگی بسر کریا کرو جے میں نبی پاک میرے موڈیاں تے ہاتھ رکھ کے مینوں کہہ رہے نے زیادہ دنیا تے دل نہیں لانا زیادہ دنیا دا ایڈا ہرس ہوس تے لالچ نہیں کرنا اپنی موت نو یاد رکھیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں درجنوں روایتاں نے درجنوں حدیثاں نے لو میں تہاڈے سامنے ہن قرآن پڑھنا تے تھوڑیاں جیاں ضروری باتاں تہاڈے نال میں کرنیاں چاہنا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک نے فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبًا وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ اے جڑی دنیا جے نا ویٹنگ روم چ بیٹھے جے جڑے انٹرنیشنل ٹریول کرتے ہیں نا سفر کرتے ہیں ایئرپورٹ جاندے نے یا ڈیوو دے سفر کرتے ہیں وہ بندہ ویٹنگ روم چ بیٹھا ہوندا ہے نا گاڑیاں آ رہی نے مسافراں نو لے کے جا رہی نے انجی میرے پیارے بھائی اسی ویٹنگ روم چ بیٹھے ہیں نماز پڑھتے ہیں رب کو ڈردے ہیں اللہ اللہ کرتے ہیں نیکاں نال پیار کرتے ہیں
जिदन इंशाअल्लाह रूह परवाज होनी है तो उदन परेशानी वाली गल कोई नहीं, उदन तो अल्लाह पाक नाल मुलाकात हो जानी है। ओए उदन के सारे दुख ही टुट जाने ने, उदन के सारियां थकावटां ही दूर हो जानियां ने। इस वास्ते इन्ना ना घबराया करो तो परेशान ना होया करो, इनू याद करया करो। नबी दे सहाबा औलिया उन्हां ते जदों मौत दा वक्त करीब आया ना, बच्चियां परेशान होईयां, बीवी परेशान होई, वो फरमान लगे ओ तुहानू की हो गया है? ये तो हुण मौत तो बाद असल तो हुण प्रोटोकॉल शुरू होने लगा, असल तो हुण अल्लाह दियां रहमतां दा आगाज होने लगा ते तुसीं किहड़ी गल्लों परेशान हो गए हो। आई हबाबे गिरामीए कदर, हर वेले मौत नूं याद रखिया करो। मौत की तैयारी करना, मौत नूं याद रखना, ये बहुत बड़ी कामयाबी की दलील है। ते मौत नूं फरामोश कर देना, भुला देना, ये मेरे प्यारे भाईओ बहुत बड़ी बर्बादी ते नाकामी है। ईमानदार ना दसो, हाँ एक बंदा मौत नूं याद ना करे, तैयारी ना करे ते अचानक उन्होंने मौत आके दबोच लै, पकड़ च आ जाए, मोहलत ना मिले, हो जे कायनात का सब तो ज्यादा खसारे वाला बंदा, सब तो ज्यादा घाटे वाला बंदा। ते अल्लाह पाक ने कुरान पाक अंदर की फरमाया, सुनिए कुरान पाक दी सूरह नूह ते ओदा तर्जुमा। कुरान पाक दे 29वें पारे सूरह नूह दे एक आयत दे टुकड़े च अल्लाह तबारक व तआला फरमा रहे ने, की फरमाया मेरे रब्बुल आलमीन ने? अल्लाह फरमा रहे ने, ए मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो, सुनो लोगो जो मैं पैगाम देना चाहना, जिन मौजूआत दे मैं चंद अहम खुतबात जुमातुल मुबारक तुसां अहबाब दे सामने पढ़ाने चाहना। अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर मैं दसना चाहना, जेड़ा बंदा मौत नूं याद रखदा है, मौत दी तैयारी करदा है, मौत दा फिक्र करदा है, ते जेड़ा बंदा मौत दे वक्त नूं याद करदा है, अल्लाह पाक उहदे लई किन्नियां आसानियां करदा है, किन्नियां रहमतां करदा है, अल्लाह पाक उहदे वास्ते किन्ना खैर पैदा करदा है। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया, इन्ना अजलल्लाह इज़ा जाअ ला युअख्खर लौ कुंतुम तालमून। इन्ना अजलल्लाह इज़ा बेशक अल्लाह ताला ने जो मौत का वक़्त मुकर्रर कर दिया है, जब वो आ जाएगा ला युअख्खर, उसमें लम्हा भर भी लेट नहीं है, लम्हा भर की ताखीर नहीं है। लौ कुंतुम तालमून, काश तुम इस हकीकत को जान लो, काश तुम इस सच्चाई को जान लो। आइए लोगो, जो मौत का वक्त आ जाए, ये अंदर लम्हा पर दा अग्गा पिछा नहीं जे हो सकता। हर वेले मौत याद करो, हर वेले मौत की तैयारी करो, हर वेले अपने मरने नूं याद करो, हर वेले अपनी मौत का फिक्र करो। इहदा सब नालों पहला फायदा नबी अलैहिस्सलाम ने की फरमाया है। इंज नबी दे यार नबी अलैहिस्सलाम दे सामने बैठे ने ते आमिना दे दुर्रे यतीम इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे सहाबा अल्लाह पाक दा इंज हया करया करो जिंज अल्लाह दा हया करन दा हक है। अल्लाह तो इंज शर्मा करो जिवें अल्लाह पाक तो शर्म करन दा हक है। नबी पाक ने जो इन्नी गल कही ना, ते सहाबा कहने लगे अल्लाह दे रसूल असी अल्लाह दा बड़ा हया करने आ, अल्लाह पाक तो असी बड़ी शर्म करने आ, रब दा बड़ा ख्याल ते रब दा बड़ा हया करीदा। ते नबी दा सलात ये अज भी किसी नूं गल करो आंदा मैं रब दा बड़ा हया करना। सहाबा ने भी आम रूटीन की तरह पैगंबर नूं जवाब दिता है, लेकिन नबी अलैहिस्सलाम ने अगे तीन गल्लां फरमाइयां ने। मैं समझना अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर जेड़ा बंदा इन्हां तीन गल्लां ते गौर कर गया कामयाब हो गया। नबी अलैहिस्सलाम ने फरमाया, मेरे सहाबा अल्लाह पाक दा हया उस बंदे ने कीता है जेड़ा तीन काम करदा है, जिन्हां ने तिन्नां चीज़ां दा लिहाज रखिया। पूछे अल्लाह दे नबीओ की है? आपने फरमाया फल यहफादिर रासा व मा हवा,
والبطن وماوا وليذكر الموت والبلا۔ پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ پاک دا حیا انہیں کیتا ہے جس بندے نے اپنے سر دی حفاظت کر لئیے، سر دے ارد گرد جیڑیاں اللہ دیاں نعمتاں نے او دی حفاظت کر لئیے۔ کی مطلب ہے؟ جیڑا اپنے دماغ دی حفاظت کردا ہے، جیڑا بھڑیاں سوچاں نہیں سوچدا، جیڑا گندے منصوبے نہیں بناندا، جیڑا واہیات نو اپنی دماغ اندر جگہ نہیں دیندا، جیڑا بندہ اپنے کنا دی حفاظت کردا ہے، جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کردا ہے، فرمایا جیڑا اپنے چہرے تے اپنے سر دی حفاظت کردا ہے، اللہ پاک دا حیا اس بندے نے کیتا ہے۔ فیصلہ آبادیو جے دی زبان آوارہ ہے، فیصلہ آبادیو جے دے کن آوارہ نے، فیصلہ آبادیو جے دی اکھ آوارہ ہے، فیصلہ آبادیو جے دی سوچ آوارہ ہے۔ اللہ دی قسمیں اس بندے نے اللہ دا حیا نہیں جے کیتا، انہیں اللہ دا مول نہیں جے پایا، انہیں اللہ دا قدر نہیں جے سمجھیا۔ دعا کرو اللہ پاک سانو اپنے پورے چہرے دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ آپ نے فرمایا رب دا مول تے اونے پایا جنہیں کنا دی حفاظت کر لئی، زبان دی حفاظت کر لئی۔ ادھر ویکھو، اے ویکھن لگا بھی سوچدا ہے، بولن لگا بھی سوچدا ہے، سنن لگا بھی ایسیاں واہیات نہیں سندا۔ فرمایا رب دا حیا اونے کیتا ہے جنہیں اپنا سر اور سر کے ساتھ یہ جو کان ہے یا یہ جو منہ ہے، زبان ہے یا یہ جو آنکھیں ہیں، ان چیزوں کی جس بندے نے حفاظت کی ہے نا، وہ بندہ اللہ کا حیا کرتا ہے۔ اور دوسری بات نبی پاک نے فرمائی ہے، فرمایا والبطن وماوا، جیڑا بندہ اپنے پیٹ دی حفاظت کردا ہے، اینو بڑے بڑے موقع ملے تے بڑے بڑے موقع ملے پر انہیں اپنے پیٹ چ حرام دا لقمہ نہیں پایا، انہیں بچیاں نو حرام نہیں کھلایا، انہیں بچیاں نو حرام نہیں کھلایا، تو پہ کھلو کے دیہاڑیاں کردا رہا ہے، مزدوریاں کردا رہا ہے، اٹاں چکدا رہا ہے، اپنے مالکاں دیاں گالاں سندا رہا ہے، دن رات ایک کردا رہا ہے، لیکن انہیں اپنے پیٹ دے اندر حرام دا لقمہ نہیں پایا، انہیں اپنے بچیاں نو حرام نہیں کھلایا۔ نبی پاک فرماندے نے حیا تے انہیں کیتا ہے جنہیں اپنے سر دی حفاظت کر لئیے، حیا انہیں کیتا ہے جنہیں اپنے پیٹ دی حفاظت کر لئیے۔ تیسرا نبی علیہ السلام نے جڑی گل ذکر فرمائی، آپ نے فرمایا وَلْيَذْكُرِ الْمَوْتَ وَالْبِلَا، تے اللہ دا حقیقی حیا اس بندے نے کیتا ہے جڑا اپنی موت نو یاد کردا ہے تے اپنے جسم دے گل سڑ جان نو یاد کردا ہے، جڑا یاد کردا ہے یار مٹی دے اندر میں بھی مٹی بن جاواں گا، جڑا کہندا ہے یار میرے تے کپڑے اتار لے جانے نے، اج میں اپنے بدن تے گرد و غبار پسند نہیں کردا، ایک وقت آنا ہے اپنے آنے میرے تے مٹی دیاں مٹھیاں پا دینیاں نے، مینوں قبر دے حوالے کر دینا ہے۔ فرمایا اللہ دا حیا اس بندے نے کیتا ہے جنوں مرنا یاد ہے، اللہ دا حیا اس بندے نے کیتا ہے جنوں قبر یاد ہے۔ دعا کرو اللہ پاک سانو موت تے قبر یاد رکھن دی توفیق عطا فرما۔ میرے پیارے بھائیو، موت یاد رکھن دا سب تو پہلا فائدہ پتہ کی ہے؟ اس بندے نے رب دا حیا کیتا ہے جنوں موت یاد ہے، جنوں مرنا یاد ہے، تے جنوں مرنا بھول گیا ہے انہیں رب دا مول نہیں جے پایا، قدر نہیں جے پایا، حیا نہیں جے کیتا، رب دا شرم نہیں جے کیتا۔ اے جے سب تو پہلا فائدہ موت یاد رکھن دا۔ تے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا؟ فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ آئیے میرے پیارے بھائیوں، اپنی موت نو یاد کریے، قبر نو یاد کریے، بسیدہ ہون نو یاد کریے، اپنے کفن نو یاد کریے، اپنی قبر نو یاد کریے۔ تے کہن والا کتنی پیاری گل کردا ہے، کہن والا کیویں میرے تے تیرے دل تے دستخط دے رہا ہے، اللہ دی قسم ہلا دین والے جملے وہ بول گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، کہن لگا ایک دن عمر دی ڈور نے ٹوٹ جانا، ایک دن عمر دی ڈور نے ٹوٹ جانا، گڈی اد سامان نہیں چڑی رہنی، 4 دن تو سڑک دی سیر کر لے، پھر گڈی وچ گراجاں دے کھڑی رہنی، تڑپ تڑپ کے تیری جان نکلے، نبض ہاتھ حکیماں دے پھڑی رہنی۔ آ میرے ویر، صدا تے تجارت نہیں، صدا تے چودر نہیں، صدا تے دنیا دا شان و
شوکت نہیں آخر دنیا نو چھڑنا ہے موت نو یاد کریا کر تے موت یاد رکھن دا دجا فائدہ نبی پاک نے کی فرمایا ہے ذرا سونے تے صلوات پڑھ لئیے نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد اللہ دی عزت دی قسم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم ایڈیاں کم دیاں گلاں دسیاں نے دھیان کرے ہو اگر سرکار ہے گلاں نہ دس دے تے اللہ جاندا جے جانوراں نالوں انسان زیادہ بدتر ہو جاندے انہاں درندیاں نالوں انسان زیادہ بدتر ہو جاندے نبی علیہ السلام نے دوسری گل کیڑی فرمائی ہے اے میں اکثر نوجواناں دے ٹیلی فون سننا پتہ کی آندے نے شیخ صاحب کوئی طریقہ دسو گناہ تو بچ جاں بدی تو بچ جاں حرام تو بچ جاں ظلم تو بچ جاں فحاشی تو بچ جاں لو جی نبی علیہ السلام دا میں تو انہوں نبوی نسخہ بیان کرنا آمینہ دے در یتیم نے پتہ کی فرمایا ہے آقا فرما دینے اکثرو ذکر حازم اللذات الموت نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ زیادہ تو زیادہ موت نو یاد کریا کرو زیادہ تو زیادہ اپنا مرنا یاد کریا کرو موت یاد کرن دا ایک سب تو بڑا فائدہ ہے وے اے موت جدوں بندہ یاد کردا ہے موت شہوتاں نو توڑ دیندی ہے لذتاں نو توڑ دیندی ہے اے دل دیاں خرابیاں نو توڑ دیندی ہے تے موت جڑی ہے بندے نو بڑے تے بڑے گناہاں تو محفوظ کر لیندی ہے موت دی وجہ تو بندہ بڑے گناہاں تو بچ جاندا ہے میں اج ہی غالباً ایک جگہ تے پڑھیا ایک بندے نے پتہ کی لکھیا او آندا یار میں اگر مینوں مرنا یاد نہ ہوندا تے میں بہت بڑا زانی ہوندا کسے نے آکھیا ایدا کی مطلب تو بہت بڑا زانی ہوندا اونے کہا کہ میں زنا کرتا مر جاندا جے مینوں موت یاد نہ رہندی اگر زنا تو مینوں بچایا تے موت نے بچایا ہے میرے دل چ بس ایک ہی گل آ جاندی رہی ہے جدوں بھی میں بدی دا ارادہ کیتا ہے اوے بھڑیا مر جانا ہی تے رب نو منہ کی وکھائے گا مر جانا ہی تے قبر دے اندر اللہ نو صاحب کیویں دے گا تینوں نہیں پتہ زانی نو اللہ نے جہنم دے تندوراں تے سٹنا ہے تینوں نہیں پتہ زانی نو اللہ پاک نے کل قیامت والے دن اپنی خلق دے سامنے کیویں ذلیل و رسوا کرنا ہے آندا مینوں زنا تو بچایا تے موت نے بچایا ہے بدکاری تو بچایا تے موت نے بچایا ہے گندے کم نے بچایا تے موت نے بچایا ہے اور واقعی اللہ دی قسم جاؤ جا کے سروے کر لو اے جننے بدکار شرابیے فحاشی پسند نے انہاں نوں مرنا بھول گیا جے میرے تواڈے تے رب دی رحمت ہے نا ایدے وچ ایک خوبی یہ بھی ہے کہ موت یاد ہوے تے بندہ گناہاں تو بچدا ہے بلکہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرا دل ایک لمحہ بھی موت تو غافل ہو جائے تے میرا دل اونجی خراب ہو جائے ایک لمحہ بھی میں اپنے دل نو موت دی یاد تو غافل نہیں رہن دیندا ایک لمحہ بھی میں اپنے دل تو موت دا اثر ختم نہیں کردا حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے آندے نے جس بندے نو مرنا یاد ہے نا او بندہ نہ شیخیاں ماردا ہے تے نہ حسد کردا ہے حسد تو نہیں بچاؤندی ہے تے موت دی یاد بچاندی ہے شیخیاں مارن تو بھی انسان نو بچاندی ہے تے موت دی یاد بچاندی ہے میرے پیارے بھائیو اپنا جنازہ یاد کریا کر اپنی موت یاد کریا کر اور لمحہ یاد کریا کر جدی تیری میت نو سامنے رکھ کے تیرا جنازہ پڑھایا جائے گا تے تینوں مٹی دے سپرد لوگ کر کے آ جان گے آؤ میرے پیارے بھائیو رب دا حیا نے کیتا جے جنوں مرنا یاد جے جنوں موت دیاں گھڑیاں یاد جے اور گناہاں تو بندہ بچیا جے گناہاں دی دل تو جس بندے نو مرنا یاد ہے جس بندے نو موت یاد ہے لو میں دعا کرنا اللہ سونیا موت نو یاد رکھ کے ہر قسم دے کبیرہ صغیرہ چھوٹے بڑے گناہاں تو بچن دی توفیق عطا فرما فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون تیری موت دا کوئی اعتبار نہیں صدا لگنا اے بازار نہیں صدا دے میں جمعے نہیں نہ پڑھانے صدا دے تسی جمعے نہیں نہ پڑھنے تیری موت دا کوئی اعتبار نہیں صدا لگنا اے بازار نہیں اتھے سودا نقد ملے گا ادھار نہیں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا
اللہ، نہ مکان تیرا نہ دکان تیری، ریسی روب تیرا نہ شام تیری۔ اج جڑی دکان تے بہ کے نماز زور نہیں پڑھدا، جڑی دکان تے بہ کے اثر نہیں پڑھدا، جڑی دکان تے بہ کے مغرب نہیں پڑھدا، تے جنہ نرم گرم بستریاں تے لیٹ کے فجر نہیں پڑھدا، جنہ نرم گرم بستریاں تے لیٹ کے عشاء نہیں پڑھدا، میرے ویر نہ مکان تیرا نہ دکان تیری، ریسی روب تیرا۔ ہن تے بندہ آوے نا، لوگ آندے نے چودھری صاحب آ گئے نے، لوگ آندے نے حاجی صاحب آ گئے نے، لوگ آندے نے فضیلت الشیخ آ گئے نے، لوگ آندے نے شیخ صاحب آ گئے نے، لوگ آندے نے سیٹھ صاحب آ گئے نے، لوگ آندے نے ویکھو اے ماشاءاللہ کدا کڈ کاٹھ جوان آ گیا ہے۔ میرے ویر ایک او بھی وقت ہونا ہے، نہ مکان تیرا نہ دکان تیری، ریسی روب تیرا نہ شان تیری، وچ تکلیفاں نکلے جان تیری، پڑھو لا الہ الا اللہ، پائی پانی پیویں پن کے تو، ایتھے مرشد پھڑی ذرا چن کے تو۔ ایویں جننے لایا گلی او دے نہ ٹر چلی، تے سنیاں سنائیاں گلاں کر کے نہ سن کے نا کتے شرک کردا نہ مر جائیں، کتے قبراں تے سجدہ کردا نہ مر جائیں، کتے چھلے کڑے تے تکیاں دی پوجا کردا نہ مر جائیں۔ سجدہ ایک رب نو کریا کر، تے مشکل ویلے چھلا نہیں، کڑا نہیں، تاکا نہیں، تعویذ نہیں، مشکل ویلے ایت الکرسی پڑھیا کر، مشکل ویلے آخری کل پڑھیا کر، مشکل ویلے لا الہ الا اللہ پڑھیا کر، مشکل ویلے لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر۔ فیصلہ آبادیو بڑے تو بڑا گناہ رب معاف کردہ جے، بڑے تو بڑی غلطی رب معاف کردہ جے، لیکن غیر اللہ دا سجدہ معاف نہیں جے، چھلیاں کڑیاں تاکیاں دی پوجا معاف نہیں جے۔ دعائے کرو اللہ عقیدہ توحید تے زندہ رکھے، تے اللہ عقیدہ توحید تے موت نصیب کرے۔ میں اولیاء اللہ دی سیرت پڑھی ہے، میں رب دے ولیاں دا ذکر پڑھے ہے، اللہ دی عزت دی قسم علی حجویری رحمت اللہ علیہ جنہ دی لاہور دے اندر قبر ہے نا، انہاں دیاں کتاباں دا میں مطالعہ کیتا ہے، دیگر اولیاء دیاں کتاباں دا میں مطالعہ کیتا ہے، سارے لوگاں نو اے ہی کہندے رہنے اوے سانو سجدے نہ کرو، سانو مشکل کشا نہ کرو، سانو حاجت روا نہ کرو، اسی تے تانوں رب کولوں جوڑنے ہیں، اولاداں بھی رب دیندا ہے، خوشیاں بھی رب دیندا ہے، تے رزق بھی رب دیندا ہے۔ خزانیہ دا مالک اللہ ہے۔ اوہ عقیدہ توحید انسان دا ہوئے نا تے پھر انسان سمجھ لو کامیاب ہے۔ آئیے لوگو جڑی گل میں دسنی چاہنا، پائی پانی پیویں ذرا پن کے تو، ایتھے مرشد پھڑی ذرا چن کے تو، تے دھوکھا نہ کھائیں سن کے تو، پڑھو لا الہ۔ ایتھے ولی پتہ کنوں کہندے نے، جیڑا مٹی دے ٹھیلیاں نو گڑ بناوے، جیڑا ہوا چڈے تے جیڑا دو مہینے غسل نہ کرے، استغفر اللہ الیاذ باللہ، چھلے کڑے تاگے، کوئی ناگے شاہ، کوئی فلانا شاہ، وہ تہاڈیاں عقلاں تے پردہ پہ گیا ہے۔ نبی علیہ السلام دی اللہ دا ولی ہوے جیڑا نبی پاک دی سنت دا پیروکار ہے، جیڑا نبی پاک دی سنت دا پیروکار نہیں، نبی پاک دی حدیث دا پیروکار نہیں، اللہ دی عزت دی قسم گونج پا دیو رب دا ولی ہو سکدا؟ رب دا ولی حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ بہت بڑے رب دے ولی گزرے نے۔ ایک بندے نے انہاں دے بارے سنیا کہ حضرت بڑی پہنچی سرکار نے، بڑے رب والے نے، بڑا لمحہ سفر کر کے نا حضرت صاحب دے کول گیا، تے ایک دن ٹھہریا، 2 دن ٹھہریا، 3 دن ٹھہریا، تے ہفتہ کے ٹھہر کے نا واپس ٹر گیا۔ آندا حضرت جی اچھا پھر سلام علیکم، جڑے مقصد لی آیا سا مقصد ہی حاصل نہیں ہویا۔ انہاں کہا کی گل خیر ہے؟ کہندا جی میں تواڈے بارے سنیا سی تسی بڑے رب دے ولی ہو، بڑے اچھے انسان جے، بڑے نیک انسان جے، بڑے ماشاءاللہ پہنچے جے، تے کوئی گل نہیں ویکھی، نہ تسی پانی چ چلے ہو، نہ ہوا چڈے ہو، تے نہ تسی ٹھیلیاں نو گڑ بنایا، نہ کچھ ہور کیتا ہے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نے جڑی گل آج رب دے سچے تے سچے تے سونے ولی حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرماندے نے کملیا 7-8 دن میرے نال رہے ہیں،
دس میں کوئی ایک بھی عمل نبی پاک دی سنت دے جے خلاف کیتا ہے، ہر عمل میں سرکار دی سنت دے مطابق کیتا ہے، تے سب تو وڈی ولایت ہے کہ بندہ اپنی زندگی دا لمحہ لمحہ نبی دی سنت دے مطابق گزارے۔ تہجد ویلے اٹھ گئے تہجد پڑھے، فجر ویلے اٹھ گئے فجر پڑھے، زور جماعت نہ پڑھے، اثر جماعت نہ پڑھے، پیٹ نو حرام تو بچائے، کناں نو تے اپنی زبان نو چگلی تے غیبت تو بچائے۔ اے جے لوگوں سب تو بڑی ولایت ضمناً گل لائیے تے میں کر چھڈیے، میرے ویر ساڈی دعوت ہے جے مر جانے اللہ دی گل چھڑ دیو، وہابی سنی بریلوی دیوبندی کیڑے چکراں تانوں قوم نے پایا ہے، بس رب دے قرآن تے اکٹھے ہو جاؤ، نبی پاک دی سنت تے اکٹھے ہو جاؤ، آل اطہار اہل بیت آل رسول دی محبت تے اکٹھے ہو جاؤ، اللہ دی عزت دی قسم اے تے جی تہاڈی کامیابی جے۔ اے سن سنا کے ایک دوجے دے بارے کوئی رائے قائم نہ کرو، دلیل نال زندگی بسر کرو، توحید نال زندگی بسر کرو۔ تائیں تے میں گل کہہ رہا نا، بھائی پانی پیویں پن کے تو ایتھے مرشد پھڑی ذرا چن کے تو تے دھوکھا نہ کھائیں سن کے تو پڑھو لا الہ الا اللہ۔ دنیا دے سودے وچ گھاٹا اے، ساڈا مالک بڑا ہی ڈاڈا ہے، دنیا دے سودے وچ گھاٹا ہے، ساڈا مالک بڑا ہی ڈاڈا ہے، چھڈو دنیا والا آڈا ہے، پڑھو لا الہ الا اللہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چند صحابی آئے اور ویریو تے سوال میرے پیغمبر کول بڑا پیارا کیتا ہے، آندے نے اللہ دے نبی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام من اکیس الناس ومن احزم الناس، اللہ دے نبی یہ دسو کل خدائی چوں، توجہ میرے بال، کل خدائی چوں پوری انسانیت چوں اللہ دے نبی سب نالوں زیادہ سمجھدار کیڑا ہے، سب نالوں زیادہ عقل مند کیڑا ہے، تے سب نالوں زیادہ محتاط زندگی کے دیئے۔ اللہ دی عزت دی قسم کسے نو میں عقل مند آنا، کسے نو تسی عقل مند آندے ہو، او کڈا وڈا عقل مند ہوئے گا جنہوں مدینے دے امام عقل مند کہندے نے۔ اوہ عقل مند تے ہوئے نا جنہوں مدینے والی سرکار کہن کے بندہ عقل مند ہے۔ لو تہاڈا سوال میں چک کے مدینے کھڑنا تے مدینے پاک چو تہانوں میں جواب لے آ کے دینا۔ صحابہ کہن لگے اللہ دے نبی دسو اینا لوگاں چو عقل مند کیڑا ہے، اینا لوگاں چو محتاج زندگی کیڑی ہے؟ تے نبی علیہ السلام نے کی فرمایا، اے نہیں آکھیا عقل مند ہوئے جیڑا ایک پلاٹ لے کے دے دجا خرید لوے، عقل مند ہوئے جیڑا تیجا پلاٹ بنا لوے، عقل مند ہوئے جیڑا ڈگری تے ڈگری لے لوے، عقل مند ہوئے جیڑا عہدے تے عہدہ لے لوے۔ نہیں نہیں، نبی پاک نے فرمایا میرے صحابہ عقل مند لوگاں چو بندہ ہو جے اکثرہم ذکرا للموت واستعدادا للموت، جے دے دو خوبیاں نے اور سب تو بڑا عقل مند جے، دو خوبیاں کیڑیاں نے، جیڑا موت نو یاد بھی زیادہ کر دے تے موت دی تیاری بھی زیادہ کر دے۔ اسی آنے اللہ جاندا جے ہر دوسرا تیسرا بندہ اسے اینک نہ لوگاں نو ویندا ہے۔ عقل مندی دی دلیل گڈی بنا لئیے، پراڈو بنا لئیے، پجارو بنا لئیے، کوٹھی بنا لئیے۔ عقل مند ہونا ایم پی اے ایم این اے وزیر ہونا عقل مندی دی نشانی ہو گئی ہے؟ نا میرے پیارے بھائیو، او بندہ عقل مند جے پاویں ککھاں دی کلی چ رہندا ہے، پاویں کرائے دے مکان چ رہندا ہے تے پاویں دیہاڑی کردا ہے، جنوں مرنا یاد ہے تے جڑا موت دی تیاری کردا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا عقل مند انسان ہوئے تے محتاط ترین زندگی اس بندے دی ہے جیڑا موت نو یاد بہت زیادہ کردا ہے تے جیڑا بندہ موت دی تیاری بہت زیادہ کردا ہے۔ اور سانو نبی پاک دے فرمان دے مطابق اللہ عقل مند بنن دی توفیق دے۔
اسی عقلمندی سمجھنے کہ بندہ کسی نے چار گلاں سنا کے مطمئن کر دے وہ بڑا عقلمند ہے، جہدی زبان بڑی چلدی ہے وہ بڑا عقلمند ہے۔ نہ میرے پیارے بھائیو، اے ڈگریاں دا نام عقلمندی نہیں جے، دنیا دے پیسیاں دا نام عقلمندی نہیں جے۔ عقلمندی یہ ہے کہ بندہ اپنا مرنا یاد کرے۔ فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے اسی تعریفاں پتہ کیویں کرنے ہیں؟ ادھر ویکھو، کسی دی آواز سونی ہوئے نا، اوے اپنے سارے بھلیکھے کڈو، اپنی سوچ دے زاویے بدلو، کسی دے بارے رائے قائم کرن تو پہلے، کسی دے بارے تعریف دا کلمہ کہن تو پہلے سرکار پاک دیاں حدیثاں دے مطابق تربیت کرو۔ اسی کسی کو 4 ڈگریاں ویکھ لیے تے تعریفاں، کسی دی آواز بڑی ہے جی تعریفاں، اور نری آواز سونی ہونا بھی کوئی تعریف ہے؟ نیلا مال بھی تعریف؟ ایک بندے دی آواز بڑی سونی ہے، ایک بندے کو مال بڑا زیادہ ہے، یا ایک بندے کو عہدہ بڑا اونچا ہے، اور نری آواز، نرا عہدہ، نرا پیسہ مل کے بولو اے نری، اے خوبی دا مل جانا، نعمت دا مل جانا، صرف اے عزت تعریف دی گل ہے، اے ازمائش ہے۔ سونیاں آوازاں دے کے رب ازمائش کرتا ہے، مال بہتا دے کے رب تو سمجھنا پھلیا پھرنا کہ میرے کو پیسہ بڑا ہے، اگے ویخ تیرا حساب بھی بڑا ہے۔ تو سمجھنا میں ایم پی ایم این اے میں، اگے جا کے ویخ جدوں تینوں ایک ایک غریب دے بارے پوچھ ہونی ہے۔ حکیم صاحب فوت ہو گئے نے گجراں والے، میرے استاد بھی سن، مینوں انہاں دا جملہ نہیں بھولدا۔ میں انہوں نے جدوں بھی ملن جانا نا، بالخصوص جدوں میں عمرے واسطے جانا سا، میں انہوں نے کہنا حکیم صاحب میں تواڈے لئی کی دعا کراں؟ اللہ اکبر، دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ بھر دے۔ مینوں پتہ کی آندے ہیں؟ مینوں انہوں نے کہنا عبد المنان صاحب میرے واسطے ایک ہی دعا کریو۔ میں کہنا کیڑی؟ انہوں نے کہنا عبد المنان صاحب ایک ہی دعا کریو، اللہ کل قیامت والے دن مینوں کسی مریض دے بارے پوچھ نہ کرے۔ میرے پیارے بھائیو، قابل تعریف بندہ کیڑا ہے؟ حوالے دا میں ذمہ دار ہوں، ذرا حدیث سنیا جے، جناب محمد اور سونے دا نام آوے، سونی محفل اندر تے بہار پیدا ہو جائے۔ میرے اور تواڈے پیرو مرشد پاک بازاں تے معصوماں دے امام، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک صحابہ جڑے نے ایک صحابی دی تعریف کر رہے نے تے کہہ رہے نے بڑا ہی چنگا سی، بڑا ہی اخلاق سی، بڑا ہی اچھا سی، فلاں فلاں فلاں، یسنون علیہ ویذکرون من عبادتہ، آندے سن نماز بڑی سونی پڑھدا سی، فلاں کم کردا سی، فلاں کم کردا سی، فلاں کم کردا سی۔ فیصل آبادی او صحابہ ایک صحابی دی تعریف کری جا رہے نے، ورسول اللہ صلی اللہ علیہ وسلم ساکتون، اللہ دے نبی چپ کر کے سنی جا رہے نے، سنی جا رہے نے، سنی جا رہے نے۔ جدوں صحابہ خاموش ہو گئے، نبی پاک نے فرمایا میرے صحابہ مینوں ایک سوال دا جواب دیو، اج ایدیاں انیاں تعریفاں کر دے جے، حل کان یذکر الموت، اے موت نو کننا کی یاد کردا سی، اے موت دا نام لے کے موت کنی کی یاد کردا سی، موت نو کننا کے چیتے رکھدا سی، موت دا کننا کے خیال کردا سی۔ نبی پاک دے صحابہ کہندے نے اللہ دے نبی اسی کوئی زیادہ موت دا ذکر کردیاں تے نہیں سنیا، موت دا ذکر کردیاں تے نہیں ویکھیا۔ نبی پاک نے فرمایا صحابہ چپ کر جاؤ، پھر او دیاں انیاں تعریفاں کد لئی کر دیو، زباناں بند کر لو، پھر انیاں سناواں کد لئی کر دیو۔ مطلب کی ہے؟ تعریف تے او دیے جڑا قدم قدم تے موت نو یاد کردا ہے، جڑا اپنے کفن نو یاد کردا ہے، جڑا اپنی قبر نو یاد رکھدا ہے۔ رکھ یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد قبر دیاں کنداں نو، کر یاد کفن دیاں بنداں نو، چھڈ جانا ہی سب زن فرزنداں نو، پڑھو لا الہ الا اللہ، ایتھے کلے رہ گئے جوڑے نی، ایتھے کلے رہ گئے جوڑے نی، کئیاں ماپیاں نے مکھ موڑے نی، تے کئیاں ہتھیں پتر تورے نی، پڑھو لا الہ الا اللہ، اے موت کسے نو نہیں چھوڑ دیجے، اے تے چن چن کلیاں توڑ دیجے، اے مکھ پیاریاں دے موڑ دیجے، پڑھو لا الہ الا اللہ، لا
اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ اکثر میں گل آنا رفع الیدین سنت ہے، پیروں نہ بیٹھ لینا سنت ہے، مسواک کرنا سنت ہے، اور مسلمانوں سر ڈھکنا سنت ہے، تے موت نو یاد رکھنا اے نبی پاک دی سنت ہے۔ اے سنت نہیں سانو چیتے۔ نبی علیہ السلام اپنے صحابہ نہ جا رہے نے، ایک جگہ نبی علیہ السلام نے قضاء حاجت فرمائی ہے، تے نبی علیہ السلام نے کوڑوں ہی مٹی چک کے انج تیمم کر لیا ہے، تے نبی دے یار نبی پاک نو فرماندے نے سونےو ان الماء من کا قریب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی کوڑوں ہی مٹی چک کے تیمم کر لیا جے، اب پانی دے تھوڑے جے فاصلے دے سی، چند قدم چل کے اتھے جا کے تسی پانی دے نال وضو کر لیندے۔ نبی پاک فرماندے میرے صحابہ ایک انو خبرانے کہ پانی تک پہنچنا ہے کہ نہیں پہنچنا، کہ موت دا پیالہ پہلے ہی پی لینا ہے، موت دا جام پہلے ہی پی لینا ہے، تے میری خواہش ہے میں اللہ کو جاواں تے پاکی دی حالت اندر جاواں، وضو دی حالت۔ اللہ سانو بھی وضو دی حالت چ موت نصیب آمین کہہ دیو، آمین کہہ دیو، دعاواں رب رد نہیں جے کردہ۔ اللہ سانو وضو دی حالت چ موت نصیب کری۔ آپ نے فرمایا اتھے کنے جانا ہے، ایک صحابی آئے کہنے لگے اللہ دے رسول گل سنو، مینوں نا کوئی سپیشل جی وصیت کرو، کوئی خاصی مینوں گل کرو کہ میرا بیڑا پار ہو جائے۔ نبی پاک نے فرمایا اذکر موتک فی صلاتک، نمازیو گل سنیا جے، اذکر موتک فی صلاتک۔ نبی پاک فرماندے نے میں تینوں اے وصیت کرنا جدوں اللہ اکبر کہہ کے نماز نیتنا ہے تے نماز اندر اپنی موت نو یاد کریا کر، ایک رکعت پڑھے اینی سونی پڑھیا کر کہ پتہ نہیں دجی پڑھی جانی ہے کہ نہیں پڑھی جانی، ایک نماز پڑھے تے ذہن چ رکھے اگر پتہ نہیں ہن میں جمعہ پڑھنا ہے اثر پڑھی جانی ہے کہ نہیں پڑھی جانی، جی اثر پڑھنا ہے تے انج پڑھیا کر مغرب پڑھی جانی ہے کہ نہیں۔ اور چلو یار میں تانوں شارٹ کٹ کے تھوڑی جی رخصت دینا، جی تسی ہر نماز والے اے معاملہ نہیں جے کر سکتے تے تمام مرد و خواتین حضرات اج میری گل سنو ہاں کن کھول کے، اور کم از کم 8 دن بعد تے تیاری کریا کرو نا، 11:30 مسجد چ آ جیا کرو، اے کرما والے ہو، اور جگہ مل لیا کرو، قرآن پڑھو، سورہ کہف پڑھو، استغفار کرو، 8 دنوں دی توبہ کرو، اگے اللہ کو توفیق منگو۔ 11:30 جن نے لیٹ تو لیٹ مسیتے ہونا ہے نا، 12 بجے تو لیٹ نہ ہویا کرو، آ کے ذکر اذکار استغفار کھبے سجے نہ ویکھیا کرو، سبحان اللہ دی تسبیح استغفر اللہ دی تسبیح، اور کم از کم جمعہ تے انہیں شوق نہ پڑھ لو نا یار پتہ نہیں اگلا جمعہ نصیب ہونا ہے کہ نہیں ہونا، پتہ نہیں میں اگلا جمعہ پڑھاؤنا ہے، 8 دن دے بندہ یار توبہ کر لوے۔ نبی پاک نے بھلا کی فرمایا؟ فرمایا جیڑا بندہ ایک جمعہ چج نہ پڑھدا ہے اللہ او دے 16 دناں دے گناہ معاف کر دیندے نے۔ فرمایا 8 دن پہلے تے 8 دن بعد والے، ماشاءاللہ غور کرو ہاں، تے جے ساڈا جمعہ پڑھنا پڑھانا مالک نو پسند آ جائے تے 8 دن پہلے دے بھی معاف ہو جان، تے اجے گناہ کیتے نہیں مالک دا پیار ویکھو ایڈوانس ہی معاف کرتے ہیں، ایڈوانس ہی رب نے معاف کر، اسی لوگوں کو ایڈوانس پیسے لینے ہیں، اللہ ایڈوانس بندیاں دے گناہ معاف کر دے۔ اے فرق جے بندے چ تے رب دے اندر۔ فرمایا ہجے گناہ کیتے نہیں تو کرنے نے، میں معافیاں تے رحمتاں تے درگزریاں دے قلم پہلے ہی پھیر دیتے نے۔ اوے جمعہ بڑی تیاری نہ پڑھیا کرو، شوق نہ پڑھیا کرو، اللہ جاندا جی میرے ویریو اینو ترجمہ کلاس سمجھو، حدیث کلاس سمجھو، ایک ایک گل اپنے کان دے ذریعے سن کے دل چ دگا دے کے سوچو میں کتھے کھڑا، میں کی پیا کرنا۔ اچھا پتہ لگا کہ قابل تعریف بندہ ہوئے جنہوں موت یاد ہے، جڑا موت نو ذکر کردا ہے۔ اچھا اسی عزت دا معیار کی بنایا ہے؟ عزت دار ہوئے جد کول پیسہ ہے، عزت دار ہوئے جد کول عہدہ ہے، عزت دار ہوئے جدے تعلق بڑے نے تھانے جد اسلام تو ہے، عزت دار بندہ ہوئے جڑے دبکے کو دنیا ڈر دی ہے؟ نہیں نہیں، میں تو انہوں نبی علیہ السلام دی حدیث پڑھ کے سنانا۔ نبی علیہ السلام ارشاد فرماندے نے او میرے صحابہ ذہبو بشرف دنیا، جیڑا بندہ دنیا تے موت نو یاد کردہ رہندا ہے اللہ پاک انہوں دنیا دی عزت بھی عطا فرما دیندے نے۔ شرابیاں دی کوئی نہیں جے عزت کردہ، ظالم سیاستداناں دی کوئی نہیں جے عزت کردہ، اپنے اپنے دل ویکھو ہاں
اس بندے دی تواڈے دل چ عزت ہے جنوں مرنا یاد ہے، موت یاد کردا ہے، نمازاں سونیاں پڑھدا ہے، موت یاد کردا ہے تے لوگاں دے حق حقوق ادا کردا ہے۔ لوگوں دنیا دی عزت بھی اے دے جے اپنے بچیاں چ بیٹھ کے کدی موت یاد کریا کرو، دھیاں چ بیٹھ کے کدی موت یاد کریا کرو، اپنی آخرت دے معاملے کدی اپنے سامنے رکھیا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا دنیا دی عزت بھی دے اندر ہے کہ انسان اپنی موت نو یاد کرے۔ ایک حدیث اندر نبی علیہ السلام فرماندے نے، چھٹا فائدہ میں بیان کرنا چاہنا، آقا فرماندے نے جڑا بندہ بڑا ہی غریب ہے، ادھر ویکھیو بڑا ہی غریب ہے، موت یاد کرے اللہ تنگی دے اندر کشادگی پیدا کر دیندا ہے۔ جیدی تنخواہ تھوڑی ہے، پیسہ روپیہ تھوڑا ہے، کوٹھا چھوٹا ہے، موت یاد کرے اللہ دی زندگی نو خوشحال کر دیندا ہے۔ موت دی یاد بندے نو کشادہ، بندہ پتہ کی سوچدا ہے او یار اگے تے قبر آ او تے تو بھی چھوٹا گھر ہونا ہے، ایتھے گھر تے ایتھے پکھا لگا ہے اوتھے تے او بھی کوئی نہیں ہونا ہے، ایتھے تے انیاں آسانیاں نے۔ پر جڑا بندہ موت قبر یاد کردا ہے نا، نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے اللہ تنگی دے اندر آسانی پیدا کر دیندا ہے۔ تے جنوں اللہ پاک نے پیسہ روپیہ دتا ہے، شان و شوکت دتا ہے، او بندہ جدوں موت یاد کردا ہے تے نبی علیہ السلام فرماندے نے اللہ تبارک و تعالی اونوں قابو چ رہن دی توفیق دے دیندے نے، اللہ پاک اونوں حد چ رہن دی توفیق دے دیندے نے۔ ورنہ میرے پیارے بھائیو جنہ غریباں نو موتاں بھل گئیاں او مرن تو پہلے ہی مر گئے، تے جنہ امیراں نو موتاں بھل گئیاں وقت دے نمرود بن گئے، وقت دے فرعون بن گئے، مسجداں دے باغی بن گئے، دینداراں دے باغی بن گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا موت بندہ یاد کرے تے امیری غریبی اعتدال دے اندر رہندی ہے، انصاف نہ بندہ زندگی بسر۔ ایک نہ بادشاہ سی، او دا نام سی عبد الملک بن مروان، او جدوں مرن لگا نا تے مر لگا نا انہیں ایک دھوبی نو ویکھیا، انج گوروں ویکھیا دھوبی نا پتھر تے ادو کپڑے مار کے سکاوندے سن۔ دھوبی نو ویکھ کے تے وقت دا بادشاہ پتہ کی کہندا ہے یار میں تے وقت دا بادشاہ ساں تے ہن میں کنا بے بس ہاں، اِہدے نالوں بہتر سی میں اے دھوبی ورگی زندگی گزار لیندا تے روزانہ جڑے پیسے ملدے کھا کے تے گزارے کر لیندا، میں جوڑدا رہا تے لوکاں تے میں سرداری تے بادشاہت کردا رہا، اے ہن اپنے اللہ نو میں کیویں جواب دیاں گا، اپنے اللہ دا میں کیویں سامنا کراں گا۔ اوے لوگو پیسہ تے عہدہ اللہ دیان دا جے بڑی وڈی ذمہ داری جے، اللہ دی بارگاہ دے اندر بہت بڑی مسئولیت جے۔ آئیے جڑی گل میں دسنی چاہنا، ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ موت تو ڈریا نہ کرو، موت تو گھبرایا نہ کرو، اے تے اللہ دی ملاقات دا بہانہ ہے، اے تے اللہ پاک دی ملاقات دا ذریعہ ہے۔ اوتھے تے پروٹوکول ہی پروٹوکول نے، اوتھے تے رحمتاں ہی رحمتاں نے، اوتھے تے کامیابیاں ہی کامیابیاں نے۔ کسی دا والد فوت ہو جائے نا وہ بڑا پریشان ہوتا ہے، اللہ نہ کرے والدہ فوت ہو جائے، اور میں نالے بھی گل ضرور آنا، میں نہ بھائی کوئی شک نہیں تیرے ابو ٹر گئے نے، تیری والدہ ٹر گئی ہے تے آنسو تے آئی جاندے نے، اے اللہ دی رحمت ہے، لیکن اس گل دی خوشی بھی محسوس کر کہ تیرا باپ توحید تے گیا ہے تے نماز پڑھدا گیا ہے تے دنیا نالوں بہتر جگہ تے گیا ہے۔ وہ ایک بندہ کفر تے نہ مرے، شرک تے نہ مرے، توحید تے مر جائے، نماز پڑھتا چلا جائے، دنیا تو گیا ہے، اینے نہ بندیاں دے حق دینے سن تے نہ اللہ دے حق، جنہیں جوگا سی رب دے حق دیندا رہا ہے، بندیاں دے حق دیندا رہا ہے۔ میرے ویریو اے دنیا رہن دی جگہ نہیں، اے ویٹنگ روم ہے، ادنا اینا دل نہ لگاؤ، نہ دنیا لی رویا کر، نہ دنیا لی گھبرایا کر۔ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ ہر بندے نے موت دا پیالہ پینا ہے، اللہ فرماندے نے پھر تسی ساڈی بارگاہ دے اندر آ جانا ہے۔ کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور۔ آخری حدیث سنا کے میں اپنی بات ختم کرنا، ویریو موت یاد رکھنی ہے، اے جی اصل اندر کامیابی، 100 گز رسا سرے دے گنڈ، موت نہیں بھلانی، مرنو یاد رکھنا ہے، قدم ب قدم ب قدم۔ جنازہ پڑھن جاؤ تے کہو یار
یہ اللہ دا شکر ہے کہ میرا جنازہ نہیں جا رہا, مینوں اللہ نے تھوڑی جی مہلت دے چھڈی ہے. مہلت ہی سمجھو, مہلت ہی سمجھو. میں تمہیں ایک باری گل سنائی سی نا, ایک بندہ آندا ہے میں قبرستان تو گزریا تے زبانے حال نہ قبرستان دے مردے پتہ کی کہہ رہے سن, او بھائی او دھیان نہ ننگ, ایڈا آکڑ کے نہ ننگ. کدی اسی بھی بڑا آکڑ کے چلدے ساں, ساڈا ٹائم مک گیا تے تیرا بھی وقت تھوڑا جہا رہ گیا. اسی بھی انج قبرستان دے باہروں لنگدے ساں تے بڑے تیزی نال تے بڑا آکڑ کے لنگدے ساں, دھیان نہ ٹر ساڈا ٹائم مک گیا تے مک تیرا بھی جانا ہے. میرے پیارے بھائیو اپنی موت یاد کرو, قبر دنیا کیڑے پاسے پئی, نیر پیا ہے اللہ دی قسم. ربا ایک ہی ہنیری چل گئی ہے, ربا ایک ہی ہنیری چل گئی ہے, تیری خلقت تینوں بھول گئی ہے, تیرے محبوب دی امت رول گئی ہے. کوئی تاشاں تے رول گیا ہے, کوئی شراب تے رل گیا ہے, کوئی زنا دے اڈیاں تے رل گیا ہے, کوئی بغیرتی فحاشی تے رل گیا ہے, کوئی چونکاں چرستے اندر رل گیا ہے. اے میرے اللہ ربا ایک ہی ہنیری چل گئی ہے, تیری خلقت تینوں بھول گئی ہے, تیرے محبوب دی امت رل گئی ہے. اے دے حال تے رحم کما دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. آئیے لوگو جڑی آخری حدیث میں سنانی چاہنا, نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا تے موت نو یاد کر دے ذہبوا بکرامت الآخرہ, اللہ پاک اس بندے نو آخرت والے دن دی بھی عزت سعادت چودر عطا کر دیندے نے. آخرت والے دن میں وہ بندہ اچا اچا ہوئے گا, بلند بلند ہوئے گا, کامیاب ترین ہوئے گا, اعلیٰ ترین ہوئے گا, بہترین ہوئے گا, رتبے تے شانہ تے ہوئے گا. جڑا بندہ دنیا تے موت یاد کردا رہا ہے, میرے پیارے بھائیو انسان نو لگام پا کے رکھ دیجئے موت, اعتدال چ رکھ دیجئے موت, عقل مندی جے موت دا یاد کرنا. میرے ویریو عزت جے موت دا یاد کرنا, کامیابی جے موت دا یاد کرنا. ایتھے کسے نہیں رہنا, اچانک معاملہ آ جانا ہے. تے فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر, اور لو کنتم تعلمون, الرحمت للعالمین. سیرت دی کتاب پڑھ دے رہندے ہو, جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت سب تو سونی برے صغیر پاک و ہنچو جنہیں کتاب لکھی ہے قاضی سلمان منصور پوری نے. بیت اللہ دا حج کیتا ہے دوسری وری 1930 دے اندر, 1930 بیت اللہ دا حج کیتا ہے. زمزم لیا کھجوراں لیاں نے, اللہ اللہ اللہ, بچیاں واسطے زمزم لیا, بچیاں لی کھجوراں لیاں, اور بھی کوئی سامان لیا. بیری جہاز بیٹھے نے تے قاضی سلیمان منصور پوری واپس انڈیا جا رہے نے. فیصلہ آبادیو ان اجل اللہ اذا جاء لا یؤخر, حج کر کے واپس جا رہے نے. بچیاں ڈیگ رہیاں ہون گیاں, ابو زمزم لے کے آن گے, بچیاں ڈیگ رہیاں نے, ابو کھجوراں لے کے آن گے. بیوی بھی انتظار کر رہی ہے تے بڑھے ماں باپ بھی انتظار کر دینے. آپ ہی سوچو جنہ دا باپ حج تو واپس آ رہا ہوئے تے گھر چ کنا انتظار ہوندا ہے, جیدا خامد حج تو آ رہا ہوئے تے بیوی نو کنا انتظار ہوندا ہے, تے جیدا پوت حج تو آ رہا ہوئے تے ماں کے میں دعاواں کر دیے. حضرت جدوں واپس جا رہے نے, بیری جہاز اندر قاضی سلیمان منصور پوری فوت ہو جاندے نے. بیری جہاز اندر ہی روح پرواز کر جاندی ہے تے سفر جڑا ہے 5-7 دن دا. ادوں کیڑیاں کوئی سہولتاں ہوندیاں سن کہ اے برف خانے چ لا دو میت نو تے 5-6 دن بھاویں 2 مہینے پئی رہے. نہ نہ نہ, انہاں نے ویکھیا جے میت پئی رہی تے اللہ رحم کرے تے تعفن آ جائے گا, بدبو آ جائے گی. حضرت سلیمان منصور پوری رحمت اللہ علیہ دا جنازہ حضرت اسماعیل غزنوی رحمت اللہ علیہ نے بیری جہاز اندر ہی پڑھا دیتا ہے. حضرت دا جنازہ بیری جہاز اندر ہو گیا ہے, انہاں نو کفن بھی بیری جہاز اندر دتا گیا ہے. فیصلہ آبادیو تے جدو جنازہ پڑھا دیتا گیا ہے تے بسم اللہ وعلا ملت رسول اللہ کہہ کے حضرت دی میت نو سمندر دیاں موجاں تے سمندر دیاں لے
پیروں دے سپردی کر دیتا گیا ہے، چٹیاں چادراں پہنا کے سمندر دے حوالے ہی کر دیتا گیا ہے۔ تے میں دسنا کی چاہنا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ نبی پاک بدر سے نے، بدر سے پچھے بیٹھی ام کلثوم، نبی پاک دا بھی تے دل کردہ ہوئے گا آخری تھی دی زیارت کراں، آپ اپنی تھی دا جنازہ پڑھاواں، آپ اپنی تھی نو قبر اندر اتاراں، پر فیصلہ آبادیو موت نہیں جے انتظار کرن دیں دے۔ نبی جنگ بدر لڑ کے آ رہے نے، مدینے جے پچھوں تھی فوت ہو گئی ہے، میرے نبی پاک نے اپنی بیٹی دا آخری دیدار بھی نہیں کیتا تے اپنی بیٹی دا جنازہ بھی نہیں پڑھیا۔ نبی پاک جدوں مدینے آئے نے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی بیٹی دی قبر تے مٹی پا کے تے فارغ ہو چکے نے۔ میرے پیارے بھائیو بڑا مقابلہ ٹف جے، اج جدوں دا نیٹ آیا ہے نا، ادھر ویکھو جدوں دا نیٹ دیاں سہولتاں آئیاں نے نا، اب مقابلہ شیطان نہ بڑا ٹف ہو گیا جے۔ نوجوانو اللہ دا حیا ہے جی، اپنی اکھ چ حیا پیدا کرو، جے دی اکھ چ حیا نہیں انہیں رب دا حیا کیتا نہیں۔ ایہو جے بیان بھی کدی سنیا کرو، اینا گلاں تے بھی غور کریا کرو، ذرا دعا کر چھڈو ہاں اللہ ساڈے جننے پیارے دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دیاں قبراں نور نہ پر، ساڈے خاندان چوں ساڈے رشتہ داراں چوں جننے فوت ہوئے نے اللہ انہاں دیاں قبراں نور نہ پر دے، اللہ پاک جڑے بیمار نے شفاواں عطا کر دے، تے اللہ جدوں ساڈے تے وقت آوے آ کے ہی رہنا ہے، اللہ جدوں وقت آوے وضو دی حالت چ موت دمی، اللہ تعالیٰ اوش واش قائم رکھ کے اللہ سلامتی دی موت عطا فرمائی۔ اگلے جمعے انشاءاللہ میں دساں گا، اے تے صرف جمعہ انی گل تے پڑھایا ہے کہ موت یاد، اے بھی کوئی یاد رکھنے والی شے وے ہیں، پٹھیاں سیدھیاں گلاں اسی بڑیاں یاد رکھنے ہیں، اونے اے کیا اونے اے کیا، 10 سال نہیں بھولدے، دیکھو حافظہ بھی کڈا کسا کمپیوٹر دماغ دا الٹ چلے ہے، جیڑیاں چیزاں یاد رکھنیاں چاہیے نے ادھر چیتا ہی نہیں جاندا، تے جنہاں نو ادھروں سن کے فوراً جھٹک دینا چاہیے وہ ساری زندگی بھولدیاں ہی نہیں۔ ریل ہی الٹی ہوئی ہے کمپیوٹر دی، دماغ دے سارے معاملے الٹ ہوئے نے۔ نہ میرے بھائی دنیا تے دنیا لی نہ سوچو، رل جاؤ گے، اور گل سنو ہسن والی گل نہیں، اللہ دی قسم رل جاؤ گے۔ قیامت والا دن یوم الحسرہ ہے، حسرت دا دن ہے۔ نبی پاک نے فرمایا بندہ جمن تو لے کے مرن تک سجدے چ سر بھی رکھ دے تے کل قیامت والے جدوں پروٹوکول تے عزت ویکھے گا نا کہے گا میں تے کوئی نیکی لے کے ہی نہیں آیا، اوے مینوں تو کچھ ہور کر لینا چاہیے سی، ہور کر لینا چاہیے سی۔ اس واسطے میرے پیارے بھائیو اسی کچھ نہیں کیتا تے چلو کوئی ندامت دے آنسو ہی لے جائیے، شرمندگی دے آنسو ہی لے جائیے، اللہ ساڑھے سارے دے حال تے رحمت فرما دے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم الصواب۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ بیٹھو بیٹا، السلام رحمۃ اللہ وبرکاتہ۔ سمجھ نہیں آئی ہے کی لکھا ہے، عنوان ضروری بیان کرنا انشاءاللہ کریں گے۔ ساڈی اس اعلان مسجد کمال آباد خواتین دا نال مدرسہ ہے، تمہیں پتہ ہے 24 اکتوبر بروز بدھ نو 2 بجے تو لے کے 5 بجے تک مشہور مبلغات تشریف لے آ رہی ہیں، درس قرآن ہو رہا ساری ماما پہنا میں۔ میری اہلیہ کے لیے دعا کریں، دعا کرو اللہ صحت ایمان والی زندگی دے۔ فرشتے جدوں آندے نے روح قبض کرتے نے، موت دی کیفیت، موت تو بعد دیاں کڑیاں انشاءاللہ انہاں دے بارے تفصیلی بیان میں اللہ دے فضل نال قرآن دی روشنی چ اگلے جمعے کراں گا۔ نمازی دیندار دی موت دی کیفیت اور فرشتیاں دے معاملات بہت ضروری باتاں نے۔ سارے ساتھی بر وقت پہنچو، اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت دے نال ساڈا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے۔ میرا بانجا جو کہ زندگی موت کی کشمکش میں ہے، 3 سال عمر ہے، اللہ اکبر، دعا کرو اللہ پاک انہاں دے بانجے نو شفا عطا فرمائے، سب بیماراں نو اللہ شفا عطا فرمائے، اللہ سانو بار بار بیت اللہ دے حج عمرے نصیب فرمائے۔ 2 کتاباں اس جمعے میں منگائیاں نے، ایک کتاب ہے جیسا کرو گے ویسا بھرو گے، ٹٹ فار ٹیٹ، عدلے کا بدلہ، الجزاء الاحسان الا الاحسان۔ ایدے اچھے واقعات نے، 70-80 واقعات نے، بڑے بڑے پیارے احادیث بھی نے، تے بالکل رہتی قیمت غال بنے دا ہی ہدیہ 100 روپیہ رکھے ہے،
ایک دوسری کتاب ہے کہ دین اسلام وحی کا نام ہے، وہی کن بہت شاندار کتاب ہے، وہ بھی تقریباً وہ ہدیہ 150 رکھا ہے۔ خصوصی طور تے تہاڈے لئی کتاباں منگائیاں نے، وہ دم والی کتاب بھی لے کے جاؤ، صحابہ والی بھی لے کے جاؤ، اور انہاں نوں عام کرو، تحفے اندر دو، وقت دی ضرورت ہے، وقت دی ضرورت ہے۔ گھراں چ دین پہنچاؤ لوگاں دے، کوئی پڑھے گا اللہ پھر بھی اجر دے گا، کوئی نہیں پڑھے گا اللہ پھر بھی اجر دے گا۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللهم اعز الاسلام والمسلمین، اللهم اعز الجہاد والمجاہدین، اللهم اجعل کلمۃ اللہ ہی العلیٰ واجعل کلمۃ الکفر ہی السفلی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔